يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. میرا سچا رب فرماندا ہے اگر تیرے سامنے اے جوانا، اے اولاد، اے نوجوان، اے جوانی دے بل بوتے ہوتے مغرور ہونے والے آؤ، اپنے لفظاں دے اندر سمجھاواں تاکہ حقیقت سمجھ وچ آ جاوے. اگر تیرے سامنے اینا دوواں وچوں کوئی ایک بڑھاپے نو پہنچ جاوے یا دوویں بڑھاپے نو پہنچ جاواں، فرمایا فلا تقل لهما، پچھلے لفظاں دے غور ہوئے. اللہ فرماندا ہے اف ولا تنہرہما، تو انج دا لفظ نہ بول جڑا اف بھی ہوئے، انج دا کڑوا لفظ نہ بول، انج دا سخت لفظ نہ بول، انہاں دے نرم و نازک دل نو تکلیف پہنچے. فرمائے انج دا کوئی لفظ نہیں بولنا. وقل لهما قولا کریما، انہاں نو جھڑکنا نہیں. جدو بڑھاپے نو پہنچ جاون اللہ دے بندے آؤ، یا ماں پہنچ جاوے یا باپ پہنچ جاوے، جھڑکنا نہیں بلکہ انہاں دیا ساریاں جھڑکنا نو برداشت کرنا ہے. میرے رب نے کڈا سچا سانو ہاں جی ماں باپ دا ادب سکھایا ہے. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماندا ہے ادب نال، تعظیم نال، احترام نال میٹھے میٹھے بول بولنے نے، ادب والے لفظ بولنے نے، احترام والے بولنے نے. قولاً کریما لفظ آیا کھلا ہے، قول گل نو کمن نو کہندے نے، کریم ادب لفظ نو کہندے نے، مہربانی والے لفظ نو کہندے نے، لطف والے لفظ نو کہندے نے. اوے اللہ دے بندیاؤ اج افسوس ہے دنیا اجڑدی جا رہی ہے، اجڑدی جا رہی ہے. او ظالما جڑی 20-30 سال بعد گھر وچ آئی، جنوں بیوی آکھیا جاندا ہے اوندا فرما بردار ہے، ماں باپ دا نام فرمان ہے. جنہ تینوں بولن دا ول سکھایا، جنہ تینوں چلن دا ول سکھایا، جنہ تیرے کپڑیاں دا خیال رکھیا، جنہ تیری ضروریات دا خیال رکھیا، تو بیمار ہو جاوے ماں نو نیندر نہ آوے، تو جناب والا کسے پریشانی دے اندر ہووے، تیری ماں ساری رات جاگ جاگ کے گڈے. اللہ دے بندیا اتنی جدی نال ماں باپ دی قربانی پتہ نہیں کیویں لوگ بھول جاندے نے. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. علم تقریر دا مڑ پہ بننا، اصل حقیقت ساری اگے پئیے. ہاں جی اگے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، فرمایا آزی دے نال انہاں دے سامنے بازو نو بچھا دے. ہاں جی نرم دل دے نال، آزی دن کساری نال کدے کڑوا لفظ نہ بولی، سخت لفظ نہ بولی، بلکہ رحمہ دا لفظ آیا ہے. ان نرمی نال، ان آجزی نال، ان کساری نال ہاں جی اللہ دی بارگاہ دے اندر عرض کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. اے میرے پاک پروردگارا انہاں دوواں تے رحم فرماؤ. انہاں دوواں نے جویں مینوں بچپن دے اندر پالیا ہے، انہاں دوواں تے رحم فرما. انہاں بچپن دے اندر مینوں پالیا ہے.
اللہ دے بندیاں صرف وہی قربانی ذہن دے اندر رکھ بچپن والی ہاں جی بچپن دے جڑے 2 سال نے بلکہ میں تے کواں گا او سردی دیاں راتاں جدوں تو پیدا ہویا سے ماں نے کتنیاں تکلیفاں تے مصیبتاں دے نال تینوں پروان چڑھایا ہے تینوں پالیا ہے او صرف وہی موقع ذہن وچ رکھ دوسرا باویں سارا ہی بھول جاویں تیرا جی کدے بھی نہیں کرے گا ماں باپ دے اگے میں اف تک لفظ بول جاواں کوئی سخت لفظ بول جاواں کوئی جناب والا گمراہی والا لفظ بول جاواں کدے جی نہیں منے گا جے بول بویں گا 1000 باری پچھتاویں گا کیوں وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ دے بندیاں مٹھیاں بھی نے سونیاں بھی نے پیاریاں بھی نے لذت والیاں بھی نے صرف سمجھ لینی ہے اسا سمجھ لینی ہے میں بھی سمجھ لینی ہے نال تساں بھی سمجھ لینی ہے اسا سبق لینا ہے کوئی گل کرن دا مقصد کسے دی جناب والا دل آزاری نہیں ہوندا کسے اتے اٹیک نہیں ہوندا بلکہ دل نو موم بنانا ہوندا ہے دین والے چھکنا ہوندا ہے اللہ دے بندے آؤ ہن توجہ دے نال میری گل نو سمجھدا جا حقیقت تک پہنچدا جاؤ یہ تا قرآنی حوالے دے نال میں گل کیتی ہے آنی بچہ جڑا چنگا ہوندا ہے فرما بردار بیٹا ہوندا ہے ہر وقت ماں باپ واسطے دعاواں منگدا ہے انہاں نو تھوڑے جے دکھ آ جاوے اونوں نال ہی دکھ تے صدمہ ہو جاندا ہے ہاں جی میرے ماں باپ نو کیوں دکھ آ گیا ہے اللہ دے بندیا اج دکھ کرنا تا دور دی گل ہے ماں ساری رات بلبل دی رہے ہاں جی باپ ساری رات بیمار ہووے تے بلبل دا رہے اینو کوئی فکر تک کوئی نہیں میں کہ اللہ دے بندیا جے تینو ماں باپ دی فکر مک جاوے گی رب تیری فکر مکا چھٹے گا اللہ تیری فکر مکا چھٹے گا ہاں جی ان حدیث پا کے میرا آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ہے ہاں جی مشکات شریف دی حدیث ہے سونے نبی نے فرمایا جڑے بندے دا ماں باپ یا انہاں وچوں ایک جنا دنیا تو چلا جاوے فوت ہو جاوے ہاں جی بیٹا نافرمان ہے ساری عمر ماں باپ نو تنگ کردا رہیا وے نافرمانی کردا رہیا وے فرمایا انہاں نو منان دا ایک ہی طریقہ ہے فرمایا استغفار پڑھ کے انہاں دے حق دے اندر دعا کیتی جاوے